جنا کھوے کہ تو نمازاں بھی پڑھیاں کھومن تے اے جڑی حدیث پاک دے اندر قریبی بیان ہوئی ہے نا انجدہ قریب بن کے تو چلا جائے سونے اللہ اکبر اللہ آقا فرمان دے میری امت دا مفلس بندہ او بندہ ہے فرمایا انہیں اپنی زبان نال دنیا تے رہ کے لوکاں نو ڈنگ لائے نے انہیں اپنی زبان دا لوکاں دے خلاف غلط استعمال کیتا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا نمازاں لے کے گیا ہے نیکیاں لے کے گیا ہے سونے اتیان کرنا درا اللہ پاک دے نبی فرمان دے نے اللہ پاک دے نبی فرمان دے نے اللہ اکبر فرمایا انہیں اللہ دے حق جڑے نے پورے کیتے نے اللہ اکبر اللہ غور کر دے جانا درا فرمایا انہیں اللہ دے حق پورے کیتے تے جنت نو جان واسطے تیاری کر رہا ہوئے گا فرمایا انی دیر ہوئے گی ادھروں بندہ جائے گا اللہ سونے اس بندے نے دنیا تے رہ کے میریاں چگلیاں گیدیاں اللہ فرمان کے جنہ کوئے نے تیرے نال کیتا ہے نا انہیں اپنے گناہ ایتے کھاتے پا دے نا اللہ اکبر اللہ غور کر دے جانا اللہ پاک دے نبی فرمان دے نے اللہ فرمان کے ایدیاں اونیاں نیکیاں تو لے لے جنہ کوئے نے تیرے نال ظلم کیتا اللہ اکبر اللہ پاک دے نبی فرمان دے نے بندے آندے جان گئی ایدیاں نیکیاں ختم ہو دیاں جان گیاں بندے آندے جان گئی ایدیاں نیکیاں ختم ہو جان گیاں فرمایا حتیٰ کہ نیکیاں ایدیاں اس بندے دیاں ختم ہو جان گیاں مگر بندے حالے بدلہ لین والے اور کھڑے ہونگے اللہ ہون کی کرنا ہے اللہ فرمان کے ہون جڑے بندے بچ گئے نے نا جنہ نے اپنی زبان دے نال ظلم کیتا دنیا دے انہ دے گناہ چکو اے دے اتے پاتیو نبی پاک فرمان دے نے اے میری امت دا مفلس بندہ فرمایا انہ دے گناہ دے کھاتے پاک کے نولٹیاں کر کے جہنم دا بالن بنا دیتا جائے گا اللہ اکبر کس وجہ دوں اے زبان دی وجہ کر کے اللہ اکبر اللہ سونے غور کردہ جائینا میرے پیغمبر نرم زبان والے میرے پیغمبر فاحش کو نہیں سن میرے پیغمبر بد زبانی کرنے والے نہیں سن سونے اللہ اکبر اللہ غور کر دے جانا ذرا میرے پیغمبر دا اخلاق سن دے جانا اللہ اکبر اللہ حضرت جابر رضی اللہ سب کو رضی اللہ تعالی پڑھو رضی اللہ تعالی نو فرمان دے نہیں حضرت جابر فرمان دے اسی